اوہ اک اللہ دا بندہ سی، اک دن بازار چ بیٹھا تے رون ڈیا ہوئے۔ اک بندہ کولوں دی لنگھیا تے اوہنے آکھیا کہ بابا جی، خیر اے، کی ہویا اے؟ کیوں پریشان او، کیوں رون ڈئے او؟ اوہنے آکھیا، یار، میں نا بندیاں دی تے رب دی صلح کروان ڈیا واں۔ تے اوہ بندے نے آکھیا، اچھا، فیر ہو گئی صلح، کروا دتی؟ تے اوہ کہندے، نہیں یار، اج نا رب منن ڈیا پر بندے نہیں مندے۔ خیر، اوہ بندہ چپ کر کے لنگھ گیا اگے۔ کچھ دن گزرے تے اوہی بندہ اک قبرستان دے کولوں دی لنگھیا تے اوہنے ویکھیا کہ اوہ بزرگ جیہڑے نیں نا، اوہ قبرستان چ بیٹھے رون ڈئے نیں۔ اوہ فیر کول آیا تے کہندا، حضرت، کی ہویا؟ اودن بازار چ بیٹھے رون ڈئے سو تے اج ایتھے بیٹھے رون ڈئے او، خیر اے، اج کی کرن ڈئے او؟ اوہناں فرمایا کہ یار، میں بندیاں دی تے رب دی صلح کروان ڈیا واں۔ اج بندے تے منن ڈئے نیں پر رب نہیں منن ڈیا۔ اس وجہ توں ہجے ٹائم اے، جدوں تک ایہہ ساہواں چلدیاں نیں نا، اودوں تک اللہ راضی اے کہ میرا بندہ میرے نال صلح کر لے۔ پر اسیں ایڈے بے فکرے آں، ایڈے لاپرواہ آں کہ اسیں اج رب دی نہیں منن ڈئے۔ اج اسیں تیار ای نہیں رب نال صلح کرن واسطے۔ تے رب نال صلح کرن دا کی طریقہ اے؟ کہ اللہ کولوں اپنے پچھلے گناہواں دی معافی منگیے تے اگوں اللہ دے تے اللہ دے رسول دے دسے ہوئے طریقے دے مطابق زندگی گزاریے۔ تے جیہڑا بندہ توبہ کردا اے نا، خاص طور تے جیہڑا نوجوان ہوندا اے، اوہدے واسطے تے بڑیاں ای بشارتاں نیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان اے، جدوں کوئی جوان بندہ توبہ کردا اے نا، تے اللہ تعالیٰ اینا خوش ہوندا اے کہ 40 دناں تک اللہ تعالیٰ مشرق توں لے کے مغرب تک جنے وی قبرستان ہوندے نیں نا، ساریاں توں اپنا عذاب ہٹا دیندا اے۔